جدن جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا کو سید شہداء دا نور بطور امانت رکھایا گیا تو بی بی پاک دی پیشانی جو طرح نور ظاہر ہوندے ہیں، سفید رنگ دا نور، سرخ رنگ دا نور، زرد رنگ دا نور۔ راوی آدھا ہے کہ جدن سید شہداء دی شہادت دا وقت آیا اور میں سید شہداء دے پاسے ڈٹھا، آدھے میں حیران ہو گیا۔ کیوں حیران نہ ہوندا؟ اتنی مصیبتاں دے باوجود، اتنے دکھاں دے باوجود میں سید شہداء دے چہرے تے اطمینان ڈٹھا۔ جویں شہادت دا وقت قریب آندا پیا ہے، سید شہداء دے اطمینان وچ اضافہ ہوندا ویندا ہے، اور بار بار آدھے بیٹھے ہیں پروردگار حسین تیرے دیدار دے شوق اپنی اولاد دے یتیم ہوون تے، اپنی بیوی دے بیوہ ہوون تے راضی ہو گیا۔ پروردگار اگر اے لوگ حسین دے ٹکڑے ٹکڑے بھی کرن چاہ، مڑ بھی حسین دا دل تیرے دیدار دا مشتاق راضی۔ صاحبان فکر و نظر، گفتگو کرن دی خاطر میں جس عنوان دا انتخاب کیتا ہے وہ ہے نورانیت سید شہداء۔ اس عنوان دے تحت چند معروضات میں تواڈی خدمت پیش کرنا چاہنا۔ امام عالی مقام علی امیر المؤمنین علیہ السلام ارشاد فرمائے ہیں کہ ایک وقت تو ہائی جدن خالق ہائی مخلوق نائی، رازق ہائی مرزوق نان، معبود ہائی عابد نان، مسجود ہائی ساجد نان، رب ہائی مرعوب نان، حبیب ہائی محبوب نان، عرش و کرسی ارض و سما، لوح و قلم جنت و جہنم، آدم و حوا تے آب و ہوا دی تخلیق تو لکھاں سال پہلے ذات احدیت نے نور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو خلق کیتا۔ مڑ اللہ تبارک و تعالی نے حضور دے نور تو میرے نور نو جدا کیتا۔ امام عالی مقام ارشاد فرمائے کہ مڑ اللہ تبارک و تعالی نے میرے نور تو باقی تمام آئیمان دے نور نو جدا کیتا۔ صاحبان فکر و نظر، تمام آئیمان دا نور ایک ہے، ایک نور دے نال تمام انوار مقدسہ دی خلقت ہوئی، لیکن اے اللہ تبارک و تعالی دی حکمت ہے، اے اللہ تبارک و تعالی دی ذات دی مصلحت ہے کہ نہ 14 انوار دے وچوں 2 نور ایسے ہیں جنہاں دی نورانیت، جمال اور چمک باقی تمام انوار مقدسہ تو منفرد نظر آندا ہے۔ پہلا نور رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہے۔ صاحبان فکر و نظر، مختلف واقعات اور روایات موجود ہیں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نور دی نورانیت دے متعلق۔ آپ علیہ السلام دا نور اتنا منور ہے کہ آپ علیہ السلام جس حجرے تشریف فرما ہوئے ہاں تو اس حجرے دے وچ چراغ جلاون دی ضرورت نہیں پندی۔ آپ علیہ السلام دے نور دے نال حجرہ روشن ہو ویندا ہے، یعنی اتنا نور آپ علیہ السلام دا منور ہے۔ صاحبان فکر و نظر، ایک روایت ہے جو اس مقام تے بطور تبرک میں تلاوت کرنا چاہنا۔ شب معراج اللہ تبارک و تعالی نے جناب جبریل نو حکم دیتا، اے جبریل میں جمال محمد نو عزت دے 70,000 پردے لکا کے رکھیا ہے، آج تساں جمال محمد دے چہرے انور تو ایک پردہ ہٹاؤ جا تاکہ عالم آلو بالا دے ساکن جمال محمد دا معمولی جیا نظارہ کر لیں۔ جناب جبریل نے تعمیل حکم دے وچ ایک پردہ ہٹایا، ایک نور ظاہر ہویا جس دے سبب عرش و کرسی منور ہو گئے، آفتاب و مہتاب شرمندہ ہو گئے، ستارے تے سیارے پہ نور ہو کے رہ گئے۔ اللہ تبارک و تعالی نے اپنے حبیب نو مخاطب کر کے فرمایا، اے میرا حبیب اپنے نور دا معمولی جیا جلوہ ویکھ لو، اے ایک پردہ ہٹیا ہے، 69,999 حجاب باقی ہے۔ میرا حبیب میں اپنی عزت دی قسم میں تواڈے جمال دا مکمل نظارہ یوم حشر اپنی مخلوق نو کرویسا۔ صاحبان فکر و نظر، رسالت ماب دے بعد جو نور سب تو زیادہ منور نظر آیا او نور سید شہداء حضرت امام حسین علیہ السلام دا نور ہے۔ صاحبان فکر و نظر، بی بی پاک سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا ارشاد فرمائے ہیں
فرمائنے کہ جدر میں سید شہداء دے نور دی امینہ بنی تو اس ٹائم میں نو اندھیری راتاں دے وچ چراغ لین دی لوڑ نہیں پاؤں کیونکہ نور سید شہداء میری پیشانی چمک رہا ہے۔ آپ علیہ السلام دا نور اتنا منور کیوں ہے؟ تو علماء کرام نے اس دے کچھ اسباب بیان کیتے۔ ساریاں تو پہلی وجہ جو بیان کی تھی، فرمایا اندھیرا جتنا گہرا ہوئے روشنی اتنی زیادہ ہوئے، چونکہ سید شہداء اس زمانے دے وچ ہیں جس زمانے دے وچ بنی امیہ دے ظلم و ستم، کفر و ضلالت دی تاریکی ہر پاسے پھیلی ہوئی ہے۔ بھئی جدن یزید تختے آیا اس اپنے اندر لکے ہوئے کفر نو ظاہر کیتا، ایسا کوئی گندہ کم نہیں جو اس نہ کیتا ہوئے، شراب پیندا ہے، جوا کھیڑدا ہے، کتے تے خنزیر دے نال بہ کے کھانا کھاندا ہے، غیر مسلم لوگاں دے نال بغیر کسی پرواہ دے میل جوڑ رکھے اصول دین تے فروع دین صرف نام تک ہن۔ اہل سنت اس ٹائم یزید دی اطاعت کریں دے ہن تے اس دی اقتداء واجب سمجھیں دے ہن اور ایک خیال کریں دے ہن کہ رسول اللہ دا اسلام تے طریقہ ایو یزید علیہ السلام تے طریقہ ہے۔ بھئی اتنی زیادہ غلط فہمیاں پیدا ہو چکی ہن، اسلام در حقیقت اپنی اصل حالت کھو بیٹھا ہے، جس دی وجہ تو سید شہداء نے مدینہ چھوڑنا ضروری سمجھیا تاکہ اللہ تبارک و تعالیٰ دا دین دی حقیقت لوگاں تے آشنا ہو سکے۔ اور سید شہداء دی شہادت دے فوراً بعد بنی امیہ دی حقیقت لوگاں دے سامنے آ گئی، لوگ یزید تے لعنت کریں لگ گئے اور سید شہداء دی شہادت تے اظہار افسوس کریں لگ گئے۔ صاحبان فکر و نظر، قرآن مجید دے وچ موجود سید شہداء دے نامیں جو ایک نا فجر بھی ہے، ارشاد ہویا بسم اللہ الرحمن الرحیم والفجر، سانو فجر دی قسم۔ اس صورت دے متعلق امام صادق علیہ السلام نے ارشاد فرمایا، آپ علیہ السلام ارشاد فرمائے دے ہیں اقرأوا سورۃ الفجر فی فرائضکم و نوافلکم، فرمایا کہ اپنی فریضہ تے نفل نمازاں دے وچ سورۃ فجر پڑھیا کرو، فإنہا سورۃ للحسین ابن علی، کیونکہ یہ سورت حسین دی سورت ہے اور جو اس سورت دی تلاوت کرے سی اور یوم حشر امام دے نال انج ہو سی جی میں ایک ہاتھ وچ دو انگلیاں ہوندیاں ہیں۔ صاحبان فکر و نظر، اسے آیت دے وچ سید شہداء دے القاب وچوں ایک لقب موجود ہے، نفس المطمئنہ۔ ارشاد ہویا بسم اللہ الرحمن الرحیم یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والے نفس۔ راوی آدھا ہے کہ جدن سید شہداء دی شہادت دا وقت آیا اور میں سید شہداء دے پاسے ڈٹھا، آدھے میں حیران ہو گیا۔ کیوں حیران نہ ہوندا؟ اتنی مصیبتاں دے باوجود، اتنے دکھاں دے باوجود میں سید شہداء دے چہرے تے اطمینان ڈٹھا۔ جویں جویں شہادت دا وقت قریب آندا پیا ہے، سید شہداء دے اطمینان وچ اضافہ ہوندا ویندا ہے اور بار بار آدھے بیٹھے ہیں پروردگار حسین تیرے دیدار دے شوق وچ اپنی اولاد دے یتیم ہوون تے اپنی بیوی دے بیوہ ہوون تے راضی ہو گیا۔ پروردگار اگر اے لوگ حسین دے ٹکڑے ٹکڑے بھی کرن چاہ، مڑ بھی حسین دا دل تیرے دیدار دا مشتاق راضی۔ اتنے اطمینان تو بعد آواز پروردگار آئی، یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والے نفس، ارجی الی ربک راضیہ مرضیہ، پلٹ آؤ اپنے رب دی طرف اس حالت ہے کہ رب تواڈے تے راضی، تساں رب تے راضی۔ صاحبان فکر و نظر، تو اللہ تبارک و تعالی نے قرآن مجید دے سید شہداء نو فجر آکھیا اور اس شباہت دی وجہ صاحب ظاہر ہے کیونکہ طلوع فجر تے صبح صادق تو پہلے ہر پاسے اندھیرا ہوندا ہے۔ طلوع فجر تے صبح صادق دے ہوندیاں اندھیرا پھٹ ویندا ہے تے ہولے ہولے سورج نکل آندا ہے۔ انجے سید شہداء دے ظہور تے خروج تو پہلے تائیں ہر پاسے بنی امیہ دے ظلم دا اندھیرا پھیلیا ہویا ہے۔ جویں جمال حسین ابن علی دی خورشید مدینے تو طلوع کیتا اور شہید ہوون دے نال کربلا غروب کیتا، تو اس خورشید دی روشنی زمانے تے اس انداز دے نال پئی کہ ہر پاسے پھیلی ہوئی کفر دی تاریکی پھٹ گئی اور اسلام و ایمان دا نور ظاہر ہو گیا۔ صاحبان فکر و نظر، اگر یقین کرو آج اگر کینو کلمہ پڑھنا نصیب ہویا ہے، نماز روزہ کہہ سعادت بنیا ہے، آج کوئی اگر کوئی مسلمان ہے، اسلام کہیں تک پہنچیا ہے، اگر کوئی دین تے عمل کریں دا پیا ہے، تو یاد رکھے یہ سب سید شہداء دا صدقہ ہے۔ امام صادق علیہ السلام ارشاد فرمائے دے ہیں پروردگار حسین
تیری راہ چ اپنی جان قربان کی تھی تاکہ تیرے بندیاں نو جہالت تے گمراہی تو بچا سکے. تو سید شہداء دے نور دے زیادہ روشن ہونے دی ایک وجہ اے بھی ہے کہ آپ بعد وچ آمن والے سارے اماماں دے والد ہیں، یعنی 9 اماماں دا نور اے سید شہداء دی پیشانی چمکدا ہے. اور ایو مطلب ہے سورۃ نور دی اس آیت دا بسم اللہ الرحمن الرحیم نور علی نور، یعنی نور تے نور آندا پیا ہے. آئمہ خدا علیہ السلام اس آیت دے متعلق ارشاد فرمیندے ہیں نور علی نور تو مراد ہے امام بعد امام، یعنی امام دے بعد امام آندا پیا ہے. صاحبان فکر و نظر یاد رکھے اے نور وہ نور ہے جڑا کوہ طور تے موسیٰ کن چمکیا ہے اور جناب موسیٰ غش کر کے ڈھے پہ ہیں. صاحبان فکر و نظر مولا کائنات علی ابن ابی طالب خطبہ دیندے بیٹھے اور دوران خطبہ امیر کائنات علی ابن ابی طالب نے فرمایا اے لوگوں میں علی او نور ہاں جڑا کوہ طور تے موسیٰ کن چمکیا ہوں. اور اس تو بعد سید شہداء دی طرف متوجہ ہوئے اور فرمایا حسین او نور ہے جڑا روزانہ 3 دفعہ آسمان عصمت تے میرے کن چمکدا ہے. روایات وچ موجود ہے کہ جدن جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا کو سید شہداء دا نور بطور امانت رکھایا گیا تو بی بی پاک دی پیشانی جو 3 نور ظاہر ہوندے ہیں، سفید رنگ دا نور، سرخ رنگ دا نور، زرد رنگ دا نور. سید شہداء دے ظہور تک اے 3 نور مختلف اوقات بی بی پاک دی پیشانی جو ظاہر ہوندے رہے. صبح دے ٹائم جدن بی بی پاک نماز فجر پڑھن کا مصلی عبادت تے آندے ہیں تو بی بی پاک دی پیشانی جو سفید رنگ دا نور ظاہر ہوندا ہے. جدن نماز ظہرین دا ٹائم ہوئے ہا بی بی پاک تجدید وضو فرما کے مصلی عبادت تے آمیں ہا تو بی بی پاک دی پیشانی جو زرد رنگ دا نور نکلدا ہے. جدن نماز مغربین دا وقت ہوئے ہا جناب بلال آذان مغرب آکھیں ہا اور بی بی پاک مصلی عبادت تے آکے اپنی معصوم لسان دے نال اللہ اکبر آکھ کے نماز مغرب دا افتتاح کریں ہا تو بی بی پاک دی پیشانی جو سرخ رنگ دا نور نکلدا ہے. جدن سید شہداء دا ظہور ہویا تو یہ 3 نور بی بی پاک دی پیشانی جو منتقل ہو کے سید شہداء دی پیشانی ظاہر ہو گئے اور مختلف مقامات تے مختلف اوقات تے یہ 3 نور ظاہر ہوندے رہے. زرد رنگ دا نور اس ٹائم ظاہر ہویا جدن سید شہداء 2 محرم کربلا دی زمین تے پہنچے. آپ علیہ السلام نے کربلا دی زمین دی نشاندہی کی تھی، اپنی مقتل گاہ دی خبر دیتی. جدن خبر دے لئی تو آپ علیہ السلام ذوالجنات اتلے لتھے اور جدن توڑے قدم مبارک کربلا دی زمین تے آئے تو توڑی پیشانی جو زرد رنگ دا نور نکلیا اور اتنی شدت دے نال نور نکلیا کہ اٹھان تے موجود محملہ دے کپڑے تک زرد نظر آمن لگ گئے اور سرخ رنگ دا نور صاحبان فکر و نظر اس ٹائم ظاہر ہویا جدن سید شہداء کلے رہ گئے. تمام اصحاب مارے گئے، انصار مارے گئے، اولاد ماری گئی، حسین ابن علی کلے رہ گئے. تو آخری وقت امام حسین علیہ السلام نے جہاد کیتا، جنگ کی تھی، لڑائی کی تھی اور دوران لڑائی آپ علیہ السلام دی پیشانی زخمی ہو گئی. اور جدن زخمی ہوئی پیشانی تو آپ نے جنگ نو روک دیتا اور جنگ نو روک کے اتھائیں زینے ذوالجنات بے کے اپنی آستین دینا پیشانی دا زخم صاف کرنے مصروف ہو گئے کہ اچانک ایک ظالم توڑی پیشانی دا نشانہ لیا. جدن توڑی پیشانی تے تیر لگا تو آپ علیہ السلام دا سر ڈھلیا. راوی آدھا ہے کہ اس ٹائم سید شہداء دی پیشانی دے وچو سرخ رنگ دا نور نکلیا اور اتنی شدت دے نال نکلیا کہ ان محسوس ہوندہ ہے کہ ہر پاسے خون دی بارش ہوندی پئی ہے اور سفید رنگ دا نور مختلف مقامات تے ظاہر ہوندہ ریا اور انہا مقامیں جو ایک مقام کھولی دا تندور بھی ہے.